محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء،
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا آمين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات لا يستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم ولا يمكنن لهم دينهم الذي ارتضى لهم ولا يبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔
ہر قسم دی حمد و ثنا، بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی، عبادت لائق ریاضت لائق وحدت لائق، اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں شاہ رسولہ نیر تابا، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے۔ صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اسلامی مہینے دے اندروں رجب دے مہینے دی ابتدا ہے، اور اے دی آج 7 تاریخ ہے۔ اس مہینے دے اندر مشہور ترین واقعہ معراج بھی پیش آیا، اور اے دے اندر کچھ بدعات اور خرافات دا ظہور بھی ہوندا ہے، اور او دی نظر دے اندر او دے عوض دے اندر پیغمبر علیہ السلام دے عظیم صحابی جلیل القدر شبہ سالار ایک عظیم حاکم اور میرے پیغمبر علیہ السلام دا غلام اور صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اونا دے بارے اندر زبان بدتمیزی کو لو کم لیا جاندہ ہے، چونکہ 22 رجب اونا دی وفات دا دن ہے، اور ایک بدعت پاکستان دے اندر ہندوستان دے اندر کونڈیاں دے نام تو بڑی مشہور ہے۔ اصل دے اندر رافضی لوگ جڑے نے
وہ اس بدعت دا اہتمام کردے نے اور وہ دی وجہ ہے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دی خوشی دے اندر وہ کچھ اچھے کھانے بنا کے تقسیم کر کے خوشی دا اظہار کردے نے جنہ دے بارے اندر تمام مسلمان آگاہ نہیں۔ کچھ لوگ انہاں دی اس شرارت اور اس پراپوگنڈے دا شکار ہو جاندے۔ میں انشاءاللہ العزیز بالتفصیل اس مضمون کو بیان کراں گا۔ اور پیغمبر علیہ السلام دے عظیم صحابی جنہ دی پیغمبر علیہ السلام دے نال بڑیاں نسبتاں بھی نے، تعلق بھی نے، عزیز زاریاں بھی نے، اور انہاں دی ایک بہترین زندگی دا حصہ اسلام دی خدمت دے اندر بھی گزریا۔ او دے اندر کچھ حصہ اسلام اور ایمان والے لوگاں دے اندر قرآن و حدیث دے نظریے دے مطابق ذاتی اختلافات، ذاتی رائے نہیں، بلکہ قرآن و حدیث دی روشنی دے اندر کچھ زندگی اختلافات اور فتنے دی بھی گزری ہے۔ سب تو پہلی بات کہ پیغمبر علیہ السلام نے فرمایا جنہیں امام دی حالت اندر میری زیارت کیتی ہے اور آمن رآنی، پھر وہ زیارت کرنے والے دی کسی نے زیارت کیتی ہے، اللہ ذوالجلال والاکرام نے اس نسبت نو، اس تعلق دی وجہ تو اونا تے جہنم دی اگ نو حرام قرار دے دیتا ہے۔ ایک بڑی ٹھوس دلیل جو پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر، اپنی زبان مبارک دے اندر فرما دی تھی۔ اور صحابی اس شخص نو کیا جاندہ ہے، ساڑی اصطلاح دے اندر، محدثین دی اصطلاح دے اندر، کہ جس شخص نے پیغمبر علیہ السلام دا دیدار کیتا ہے، زیارت کیتی ہے ایمان دی حالت دے نال، یعنی ایمان قبول کرن تو بعد، اللہ نو وحدہ لا شریک منن تو بعد، اور پیغمبر علیہ السلام نو اپنا نبی، اپنا رہبر، اپنا آقا تسلیم کرن تو بعد انہیں نبی علیہ السلام دی زیارت فرمائی ہے، اور پھر اسے ایمان دی حالت دے اندر قائم رہندیا ہویا اللہ دی اس زمین تو چلا گیا، انہوں صحابی کیا جاندہ۔ اور کچھ لوگ ابتدائی ایک دو بات جو نوٹ کرنے والی ہے وہ میں سمجھانا چاہنا، کچھ لوگ اس نقطہ نگاہ دے نال کہ چونکہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ اور حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ
انہاں دے آپس دے اندر اختلافات ہوئے اور اس ان اختلافات دی روشنی دے اندر عوض دے اندر کچھ رافضی لوگ جڑے نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی اور انہاں دے نال ملن والے کثیر تعداد دے اندر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے اندر شکوک و شبہات دا نہ صرف اظہار کر دینے بلکہ پراپوگنڈا کر دینے اور بہت زیادہ انہاں دے بارے اندر بدتمیزی بد زبانی کو لو کام لیندے حضرات ایک حدیث دے نال ایک پیغمبر علیہ السلام دی پشین گوئی دے نال سارے مسائل حل ہو سکتے نے نبی علیہ السلام نے اپنے نواسہ حضرت حسن رضی اللہ تعالی انہاں دے بارے اندر پشین گوئی فرمائی سی کہ میرا بیٹا سردار ہے لعل اللہ ان یصلح بین فئتین من المسلمین من المؤمنین مختلف الفاظ نے حدیث دے چونکہ میں صرف دلیل دے طور تے بات کرنی نبی علیہ السلام نے پشین گوئی فرمائی کہ میرا بیٹا حسن سردار ہے اور قریب ہے کہ اللہ ذوالجلال والاکرام انہاں دی وجہ تو مومنہ دیاں دو بڑیاں جماعتاں دے اندر صلح فرما دے اور اللہ ذوالجلال والاکرام دی زمین دیتے لوگاں نے دیکھیا کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے غیر مشروط صلح کرائی ہے کیتی ہے کس گروہ دے نال کس جماعت دے نال کس ہستی دے نال ساری کائنات جان دی ہے کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی خلافت نو تسلیم کیتا اور انہاں دے نال غیر مشروط صلح کیتی اس واسطے انہاں دے ایمان دی گواہی پیغمبر علیہ السلام دی زبان دین دی انہاں دے ساتھیاں دے ایمان دی گواہی پیغمبر علیہ السلام دی زبان نے دیتی ہے اس واسطے کوئی کسے قسم دے پراپوگنڈے دا شکار یا فتنے دا شکار نہیں ہونا چاہیے دا اختلافات ہو جانا دو بڑیاں جماعتاں دے اندر اے کوئی بڑی بات نہیں میرے پیغمبر علیہ السلام نے اے دی پشین گوئی فرمائی ہے آئیے غور فرمائیے جناب حضرت امیر معاویہ رضی اللہ محبت دا اظہار کریا کرو او لوگ بد زبانی کر دیا ہو یا شرماندے نہیں اور تسی نبی دے صحابہ دے نال محبت کر دیا ہو یا چے جائے کہ پیغمبر علیہ السلام نے یہ بھی اعلان فرمایا کہ جڑا جدے نال جنی محبت کرے گا اونا او دے قریب ہوئے گا اس واسطے میرے واسطے نہیں بلکہ اللہ کو لو اونا اصحاب مصطفیٰ علیہ السلام دا ساتھ حاصل کرنے واسطے اونا دے نال محبت کرنا ساڑھے تے فرض ہے ساڑھے تے ضروری ہے اور اس دور دے اندر انتہائی ضروری ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نام کنیت ابو عبد الرحمن ہے باپ دا نام ابو سفیان بن حرب ہے نبی علیہ السلام دے نال پنجویں پشت دے اندر جا کے اینا دا سلسلہ نسب مل جاندہ ہے ماں دا نا ہند بنت عتبہ اور اے بھی مکے دے اندر بہترین خاندان دے اندروں نے جس طرح کہ حضرت ابو سفیان رضی اللہ تعالی بنو امیہ خاندان ایک بڑا عظیم اور شرف والا خاندان سی مکے دے اندر جدے چشم و چراغ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے پیغمبر علیہ السلام دے 24 سال کچھ نے لکھیا 22 سال تو ایمان انہاں دے اندر داخل ہو چکے اسی لیکن اظہار 24 سال دی عمر دے اندر فتح مکہ دے موقع دے ہوتے انہاں نے کیتا نبی علیہ السلام نے انہاں نو کئی ایک دو بشارتہ جنتیاں دیتیاں نے اللہ دے پیغمبر علیہ السلام نے انہاں واسطے دعا بھی فرمائی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت صبان رضی اللہ تعالی بیان کر دینے بڑی توجہ دے نال گل سنن والی ہے
اے دور فتنیاں دا دور ہے، اے ایسا دور ہے جڑا بندہ جھوٹا بھی ہے او بھی اپنے کل دلیلاں جھوٹیاں بنی رکھ داوے۔ اہل حق جڑے نے اللہ دی قسم کمزور ہو گئے نے اس وجہ تو کہ اسی حق دی اتے آ، لیکن کئی دفعہ دیکھیا بندے گل کر دیا ہویا پریشان ہو جاندے نے۔ وجہ کی ہے صرف ایتھے آ کے اسی بریک لا لئیے، اسی خاموش ہو گیا، اسی پیغمبر علیہ السلام دا دامن پکڑ لیا، پیغمبر دے صحابہ دے نقش قدم تے چلن والے آ، اسی اللہ دے قرآن دے منن والے آ، پیغمبر دے فرمان دے منن والے آ۔ ہاں ہاں اللہ دی قسم میں اس بات تے فخر محسوس کرنا، میں اس بات تے اپنے مقدر تے راضی ہاں کہ اللہ پاک نے ساڈا انتخاب فرمایا، قرآن و حدیث واسطے فرمایا، ساڈا انتخاب فرمایا، نسبت مصطفیٰ واسطے فرمایا، ساڈا انتخاب فرمایا، مکے واسطے فرمایا، مدینے واسطے فرمایا، ساڈی محبت ساڈا پیار جڑا آمنہ دلال علیہ السلام دے نال، آپ دے اہل بیت دے نال، آپ دے خلفائے راشدین دے نال، آپ دے اصحاب دے نال، آپ دے مریداں تے آپ دے غلاماں دے نال ہے۔ لیکن حضرات گل سننا اس فتنے دے دور دے اندر اینا چیزاں دا جناب اپنے ذہن دے اندر ہونا انتہائی ضروری ہے، انتہائی ضروری ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی میرے پیغمبر علیہ السلام دے او صحابی نے نا اج نواسے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دعاواں فرمائیاں نے، دعاواں فرمائیاں نے، اور اللہ دے پیغمبر علیہ السلام دا دعا کرنا لوگوں کوئی عام جی گل نہیں نا، عام جے بندے واسے میرے پیغمبر نے دعا نہیں نہ فرمائی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے اللہ دے پیغمبر علیہ السلام تشریف فرمانے، اور میں بھی کھانے دیتے اللہ دے پیغمبر علیہ السلام دے نال بیٹھا ہویا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دعا فرمائی ہے اللہم علم معاویۃ الکتاب والحساب وقہ العذاب۔ اللہ سونیا میرے معاویہ نو اللہ حساب و کتاب دا علم عطا فرما دے، اللہ سونیا انہاں نو عذاب دے کولو محفوظ فرما دے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا دعا کرنا، اے لوگو وہی ہے پیغمبر علیہ السلام اپنی مرضیاں نہیں کر دے، ان اتبعو الا ما یوحا الیہ، رب العالمین جو وہی فرمان دینے اسارے دے نال یا فرشتے دے نال یا اللہ ذوالجلال والاکرام اپنے کلام دے نال پیغمبر علیہ السلام نو وہی فرمان دینے، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنی زبان دے اندرو یا اپنے اخلاق تے اپنے کردار دے اندرو عمل پیش کر دینے۔ اللہ ذوالجلال والاکرام نے اللہ دے پیغمبر علیہ السلام میرے تیرے محبوب علیہ السلام نو وہی فرمائیے، اور آپ علیہ السلام نے نواز سے دعاواں فرمائیا۔ حضرات ایک اور روایت سننا ذرا محبت دے نال، پیغمبر علیہ السلام دے نال ایک اور عجیب دیا تعلق ہے، ایک بڑا بہترین تعلق ہے، اج دے بارے اندر میں تے تو شاید خبر نہ رکھ دے ہوئیے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی پہن اج نانا سدھانا رملہ بنت ابو سفیان ہے، اور جڑے ام حبیبہ دے نام تو مشہور نے، انہاں نو اللہ پاک نے ام المومنین دا درجہ عطا فرمایا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کر دے اندر اے لوگو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دیو صحابی نے جنہیں نو آپ بھی اللہ نے صحابی دا درجہ عطا فرمایا ہے، جنہ دا باپ بھی میرے پیغمبر دا صحابی ہے، جنہ دی ماں بھی میرے پیغمبر دی صحابی ہے، جنہ دے پائی بھی پیغمبر دے صحابہ نے، اور اونا دی پہن جڑی ہے جنہ نو ام حبیبہ رضی اللہ تعالی عنہ دے نام تو یاد کیتا جاندہ ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے زوجۃ النبی دا اونا نو درجہ عطا فرمایا وے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے نال کئی نسبتاں تے کئی تعلق نے، گل سننا ذرا تے ہم دے نال حضرت امیر معاویہ کون امیر معاویہ رضی اللہ تعالی اللہ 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 اے میرے متھے دا جومر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی میرے مسلک دی محبت امیر معاویہ رضی اللہ تعالی اللہ دی قسم میں جی میں حضرت علی المرتضی رضی اللہ تعالی شیر خدا نو جنتی مننا جنتی
سردار مننا پیغمبر علیہ السلام دے صحابہ دا اور جناب سردار مننا وا خلیفہ مننا امیر المومنین مننا پیغمبر علیہ السلام دے اہل بیت نسب دے اندروں مننا اسی طرح حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے نال محبت دا اظہار کرنا وا پیار دا اظہار کرنا وا انہاں دی عظمت نو بیان کرنا اپنا شرف سمجھنا انہاں دی طرف نسبت کرنا اپنا اعزاز سمجھنا اپنے مسلک دی پہچان سمجھنا وا ایک اور امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے جدو اسلام قبول کیتا ہے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ نے آکے آقا علیہ السلام دے سامنے عرض کیتی سونیا محبوبہ بڑیاں تخیرہ ہو گئیاں نے بڑی لیٹ ہو گیا اور ساڑھے قریشی ساتھی جڑے نے انہاں نے تواڑیاں خدمتہ کر کے بڑے بڑے اعزاز حاصل کر لینے اللہ دیہاں عزتہ والے بن گئے نے اللہ دیہاں شانہ والے بن گئے نے اللہ دیہاں مقام والے بن گئے نے اور میں تے روایت دے اندر میں بھی پڑھے آوے اج جو حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ نے اسلام قبول کیتا وے اللہ دے پاک پیغمبر علیہ السلام پہلے حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ دی طرفوں انہاں دی نسبت نال حضرت ابو سفیان دے دماد بھی نے لیکن اللہ دے پیغمبر علیہ السلام دے نال محبت دا اظہار مزید کر دیا ہویا ایک اور بیٹی دی نسبت پیش کیتی ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ابو سفیان میرے واسطے جائز نہیں نا اسلام دے اندر جائز نہیں نا حضرات محبتاں شروع ہو گئیاں نے محبتاں دے سلسلے شروع ہو گئے نے حضرت ابو سفیان عرض کر دینے سونیا محبوبہ تخیر بڑی ہو گئی ہے اے میں کرو نا ان منو موقع تا کرو پہلے میں تواڈے خلاف لڑدا رہیا گل سن لو تھی ہم دے نال حضرت ابو سفیان رضی اللہ تعالی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دے والد گرامی مکے دے چودھری نے مکے دے سردار نے اور پیغمبر علیہ السلام دے خلاف ہون والیاں جنگا جڑیاں نے انہاں دے سپاہ سالار نے پیغمبر علیہ السلام دی مخالفت دے اندر ہون والیاں لڑائیاں دی قیادت کرن والے دا نام حضرت ابو سفیان حضرت ابو سفیان رضی اللہ تعالی کہن لگے سونیا محبوبہ بڑیاں تخیرہ ہو گئیاں بڑے لیٹ ہو گیا تواڈی دشمنی دے اندر تواڈیاں مخالفتہ دے اندر ہن میں اے نہیں چاہندا کہ اسلام قبول کر لیا تے میں اپنے گھر دے اندر صرف تواڈی تابعداری کردا رہواں اپنے گھر دے اندر تواڈی فرما برداری کردا رہواں بلکہ کہندے میں خدمت پیش کرنا وا پیا سونیا مینوں قبول کرو مینوں میدان جہاد دے اندر مینوں لگا دیو میریاں ڈیوٹیاں لگا دیو میں تواڈے دشمناں نال لڑا کراں گا کل تواڈے دشمناں نال مل کے لڑدا سا اج میں اودا ازالہ میں کرنا چاہنا ساری زندگی واسطے ابو سفیان جڑا ہن تواڈے دشمناں دے نال محاذ سے کھڑے ہو کے لڑنا چاہندا ہے حضرت نبی کریم علیہ السلام نے قبول فرمایا عرض کیتی سونیا میرا بیٹا معاویہ اے امیر معاویہ رضی اللہ تعالی دے بارے اندر انہاں دے نظریات بچپن دے اندر ہی بہت زیادہ اعلیٰ نے کیونکہ خاندانی طور تے دوویں نسبتاں جڑیاں اے بڑیاں اعلیٰ نے نام جناب حضرت ابو سفیان رضی اللہ تعالی دے بارے اندر حضرت ہندہ انہاں دے باپ عتبہ نے کیا سی ایک ایسا بندہ دو بندے پیش کیتے لیکن میں اختصار دے نال اپنی گل کرنی نکاح واسطے حضرت ہندہ رضی اللہ تعالی عنہ انہاں دا پہلے نکاح ہو چکی ہے الزام دی وجہ تو پھر یہ اپنے گھر دے اندر آ گئی ہے صفائی ہو گئی انہاں دی حق دے اندر گواہیاں ملی ہیں انہاں نے اپنے خاوند نو چھوڑ چھڑیا چھڑ دیتا 8 سال دا عرصہ گزر گیا اپنے گھر دے اندر رہ رہی ہے اس فتنے تو کہہ رہی ہے میں اپنے آپ نو آزاد کرنا چاہنی ہے اور جڑا بندہ اینی جلدی پریشان ہو جاندا ہے اینی جلدی گمراہ ہو جاندا ہے اودے نال نسبت تعلق جوڑنا میرے واسطے ناممکن جی گل ہے انہاں دے باپ نے آ کے دو بندیاں دے بارے اندر بات پیش کیتی ہے ایک تے بالکل سیدھا جہا بندہ ہی جدے بارے اندر تینوں گمان ہوئے گا اے بندہ انتہائی کمزور ہے یا صدار آدمی ہے اللہ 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 تے دوسرے پاس ایک بندہ ہوئے جڑا فیصلے کرن دی جرت بھی رکھ دا جڑا اپنے گھر دے اندر پردے دا اہتمام و انتظام کرن دی طاقت بھی رکھ دا جڑا اپنے خاندانوں ادب سکھلان والا نہ کہ ادب لین والا او دی بات جیڑی انہوں تسلیم کیتا جاندہ منیا جاندہ جڑا نہیں تسلیم کردہ او دینا سختی بھی کر دی حضرت ہندہ کہن لگیا انہوں نے بڑا معقول جواب دیتا کہن لگیا جڑا بندہ فیصلے دی جرت رکھ دا اور جڑا بندہ اپنی گھر والی عورتوں پابند رکھ دا میں او دے نال شادی کرنا چاہنی ہے میں او دے نال نکاح کرنا چاہنی ہے
جدے کولو فیصلے کرم دی طاقت ہوئے، جدے اصول رائج ہول دنیا دے اندر، اپنے خاندان دے اندر، اپنے قبیلے دے اندر، سردار آدمی غلام آدمی منو نہیں چاہیے دا، اور کی وجہ کہن لگیاں او دے اندر حکمت ہے اور میرے گھر دے اندر زیادہ آن جان نہیں ہوئے گا، میں اپنی زندگی آسان گزار سکاں گی۔ اور پھر جڑا بندہ فیصلے کرنے والا ہوندا ہے، جڑا بندہ مضبوط ہوندا ہے، اللہ تعالیٰ او دے تو جڑی اولاد دیندی ہے او اولاد بھی قابل ہویا کر دی۔ ہندہ نے ایک نکتے دی بات کی تھی، انہیں آکھے جڑے خامد مضبوط اصحاب والے تے مضبوط فیصلے والے ہوندے نے، اونا دی اولاد بھی مضبوط ہوندی ہے، مضبوط فیصلے والی ہوندی ہے، اونا دی اندر آگے بڑھن دا بہت زیادہ جذبہ ہوندا ہے۔ تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ لوگوں میں گل کردہ سا پیا، پیغمبر علیہ السلام دی خدمت دی اندر حضرت ابو سفیان اس واسطے پیش کر دینے پہ، اے بچپن دی عمر دی اندر حضرت ابو سفیان نے بے کیا جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ مانو ایسرا کر کے اپنے گھٹنیاں دے بالا جے چل دینے نا پہ، چھوٹی عمر تے کہن لگے ہندہ مینو اے میں لگتا ہے جی میں اے بیٹا جڑا اے خاندان دے اندر سردار ہوئے گا، اے خاندان دے معاملات نو ڈیل کرنے والا ہوئے گا، اے دے میرے تو بعد اے دے ہی فیصلے چلن گے۔ تے جناب ہندہ کہن لگیاں اگر اے تسی صرف قبیلے دی گل کر دیو، اگر پورے عرب دی اتے دا دستور نہ چھایا، پورے عرب دی اتے انہیں اپنا سکہ نہ منوایا، تے دی ماں روے یعنی گل انہ دا ایک جملہ مکالمہ میں کہ تسی تے کہیں دیو ایک قبیلے دی اتے دی حکومت ہوئے گی، ایک خاندان دی اندر دا سکہ چلے گا، لیکن منو تے انج لگ دا ہے اے اگلے تے پچھلے دعا خاندانہ دی نسبت دی وجہ تو چنگے دودھ تے چنگے نطفے دی وجہ تو منو ایویں لگ دا ہے جویں عرب دوتے اے دیاں گلنا باتاں چلن گیا، اے دا حکم تے حکمرانی چلے گی۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عرض کر دینے سونیا محبوبہ انہیں انج کرو نا، میرا بیٹا بڑے تقیر دے اندر بڑے جنابے نے تواڈے بارے اندر دشمنیاں والی مہم چلائی ہے۔ کیوں مہم چلائی؟ جنگ بدر دی اندر اینا دے نانا جی بھی قتل ہوئے نے، پیغمبر دی دشمنی دی اندر اینا دے ماموں بھی قتل ہوئے نے، ایک دنا عتبہ ایک دنا ولید ہے، ایک حنزلہ اینا دا پائی بھی قتل ہویا ہے۔ آجی دی وجہ تو ایک اروالے جڑے لوگ نے پیغمبر علیہ السلام دی دشمنی دی اندر بھی اگے اگے ہن ابو سفیان کہندے پچھلیاں ساریاں غلطیاں اینا دا زالہ اے نہیں اللہ میرے پیغمبر نے فرمایا جدو تسی کلمہ پڑھ لیا ہے اللہ نے ساری معاف کر دیتی ہیں۔ ابو سفیان کہندے سونیا اے اللہ نے تو ساریاں معاف کر دیتیاں نے، لیکن محبت سیدہ نام نہیں نا، ضمیر سیدھی اجازت نہیں دیندہ اپنے گھر دے اندر بہ جائیے۔ سونیا میں میدان جہاد دے اندر آج میں تواڈے مخالفین دی اگلی صف دے اندر ایویں تواڈی حمایت دے اندر بھی میں اگلی صف دے اندر کھڑا ہواں گا، تواڈے دشمناں دے نال لڑاں گا، اگلی صف دے اندر کھڑے ہو کے میرا بیٹا جڑا تواڈی مخالفت دے اندر چلدا پھردا رہیا ہے اور اللہ پاک نے انہاں نو لکھن دی طاقت بھی عطا فرمائی ہے۔ عرض کیتی سونیا ایویں کرو نا میرے بیٹے معاویہ نو اپنے نال لکھن پڑھن واسطے رکھ لو، تے میرے پیغمبر نے فرمایا ہاں ہاں معاویہ تیرے واسطے آزاد ہے، آج تو بعد تو میرا کاتب وحی ہویا کرے گا۔ اللہ ذوالجلال والاکرام نے اور لیٹ آم دے باوجود بھی منصب عطا کر دیتے نے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے کول ایک بھی منصب ہے کہ کاتب وحی بن گئے نے، پیغمبر علیہ السلام دے فرما بردار بنے نے، پیغمبر علیہ السلام دے تابعہ دار بنے نے، آقا علیہ السلام دے فرامین لکھیا کر دینے۔ اور گل سنیا جے ایک بڑا عجیب واقعہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ اللہ پاک نے انہاں نو ذہین تے فتین بڑا بنایا ہے، جویں انہاں دی ماں دے الفاظ نے، جویں انہاں دے باپ دی سوچ ہے، اسی طرح تربیت انہاں دی پیغمبر دے دشمناں دے اندر ہو رہی ہے۔ لیکن جڑے عقل مند بندے ہوندے نے ہر جگہ تے غور و فکر کریا کردے نے، ہر جگہ تے سوچ و بچار کردے، لکیر دے فقیر ہوندے، اپنی عقل دے نال بھی سوچ و فکر دے نال بھی معاملہ چلام دے۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ آپ بیان کر دینے اے 22 سال دی عمر تے میں ویکیا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ ایسرا کر کے دشمنی دے اندر سولی دے اندر لٹکایا جا رہا ہے۔ گل بڑی مشہور ہے لیکن گل سنیا جے تے ہم دے نال جڑی میں اپنی گل بیان کرنا چاہنا، حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ سولی دیتے اللہ پاک دے سامنے عرضہ کیتیاں اے واہ
خبیب تیری عظمت تو بھی صدقے جاما تیری شان تو بھی قربان جاما او خبیب کیڑا خبیب جے گل آ گئی ہے تے تھوڑی جی سن لو حضرت خبیب میرے پیغمبر دا ہو صحابی ہے آخری ویلیاں دے اندر ایویں سولی تے لٹکایا جام دیا تیاریاں ہو رہی ہے ڈسکے دے باسیا تھوڑی دیر واسے دل و دماغ نو ذرا میرے الفاظ دے نال جوڑ دینا میں بڑی محبت دے نال گل کرنا چاہنا وا اور میرا ایمان میں نو مجبور کر دا میں پیغمبر دے صحابہ دی عظمت بیان کرا میں پیغمبر دے صحابہ دی شان بیان کرا میں پیغمبر دے صحابہ دیاں قربانیاں بیان کرا میں پیغمبر دے صحابہ دے پیار دے اندر ڈوب کے گفتگو کرا اللہ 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 حضرت خبیب رضی اللہ تعالی میرے پیغمبر دے او جانسار تے فداکار میرے پیغمبر دے او صحابی نے آج انہاں نو سولی تے لٹکایا جان لگا آخری ویلیاں دے اندر اور دشمن کی آمدے نے او خبیب ایک گل کر تے تینوں آزادیاں دے دئیے تیری جان بخشی ہو جاوے کیڑی گل ایک گل کہہ دے کہ کاش آج میری جگہ تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اندے ہو نہیں عوض نہیں شرط نہیں صرف اینی گل کہہ دے اسی تینوں چھڑ دینے حضرت خبیب رضی اللہ تعالی اور پہلے اکم نام اس وجہ تو نے کہ اللہ سونیا ایک کوئی جانے تے جلی جائے گی اے تیرے نبی تو قربان ہو جائے گی گل مک جائے گی جیت ایویں کردہ آنگ آنگ دے اندر ایک جان ہوئے ایک ایک وال دے بدلے جان قربان کی تھی جاوے تے تیرے پیغمبر دی محبت دا میں حق ادا کرا اے جدو انہاں نے گل کی تھی اسے ویلے سنبھل جم دینے اسے ویلے جناب سیدھے امام دے نال کھڑے ہو کے کر لگے اے مکے دے مشرکو سن لو اور تسی یہ گل کہیں دے ہو کہ میں یہ گل کہہ دے وہاں میرا ایمان اس گل نو گوارا کر لوے کہ کاش میری جگہ تے آمنہ جلال علیہ السلام ہوں دے اور مکے دے باسیوں سن لو میں محبت کی تھی آمنہ جلال علیہ السلام دے نال میں پیار کیتا پیغمبر علیہ السلام دے نال اور میرا امام تے میرے اور پیار دا امتحان لین والے او خبیب دا اعلان بھی سن لو اور تسی تے ہے گل کر دے کہ میری جگہ تے آمنہ جلال علیہ السلام ہو والم تے میری جان چھڑ جاوے رب اکبر دی قسم ہے اور تسی میری جان چھڑنا چاہو اور تسی میری جان بخشی دا اعلان کرنا چاہو اور یہ دی اندر پیغمبر علیہ السلام دے پیرا دی اندر ایک کنڈے دی نوک بھی لگ جے خبیب بھی گوارا نہیں جے کردہ او خبیب رضی اللہ تعالی سولی تے لٹکائے گئے نے تے حضرت خبیب رضی اللہ تعالیٰ نے ایک اس ویلے دے اندر بد دعا کیتی ہے نالے اپنے رب دے سامنے عرض کیتی سونیا ربا تیرے پیغمبر علیہ السلام دا حکم جیڑا ہے اسی انہوں عام کیتا ہی تیرے پیغمبر علیہ السلام دا فدائی ہوندہ میں ثبوت پیش کیتا ہے سونیا ربا تیرے نبی علیہ السلام دے حکم دے اندر میں اپنی جان پیش کرنا وہاں پیا اللہ سونیا میرا یہ پیغام جیڑا ہے اپنے محبوب تک رب پہنچا دے می کہ تیرے یار تیرے ساتھی نو اس واسطے شہید کر دیتا گیا وے کہ میں تواڈے نال محبتاں کیوں کرنا وا میں تواڈے نال وفاداریاں کیوں کرنا وا میرا تواڈے نال پیار کیوں ہے اور حضرت خبیب رضی اللہ تعالی نے اس موقع تے ایک بد دعا دیتی ہے اے حضرت خبیب نو اس طرح کر کے جدوں سولی دی طرف لے آندا جا رہا وے او یارو اکو ساتھ اندر مار دینا اینی گل تکلیف دینی ہوندی لیکن جدو کسے نو نیزیاں دیاں انیاں ماریاں جمدیاں نے جسم دے اندر تکلیفاں دے اور جناب جزا ود جایا کر دینے حضرت خبیب نو اس طرح بن کے لے امدہ جا رہے آوے تے چل دیاں جڑے تماشا ویکن والے آئے نے کوئی تلوار دی نوک پیا چوب دا کوئی نیزیاں دی نوک پیا چوب دا کوئی گلاں پیا کس دا کوئی کسے طرح دیاں گلاں کر دا پیا حضرت خبیب رضی اللہ تعالیٰ کہنے لگے اللہ سونیا قصور کوئی نہیں جرم کوئی نہیں لیکن انہا بدبختہ نے آج چوک دے اندر میں نسولی تے لٹکام دا فیصلہ کیتا ہے اللہ پرواہ کوئی نہیں لیکن انہا نے جڑیاں زیادتیاں کیتی آنی انہا نے جڑیاں نیزیاں دیاں انیاں چوب کے میرا امتحان لیا ہے اللہ ایک ایک نو ویخ لے تے انہا نو ایک ایک نو ایسے طرح ایدہ بدلا دئی ایسے طرح انہا نو سزامہ دئی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے
میرے ایمان دی جڑی وجہ بنی ہے حضرت خبیب نے اینی گل کیتی ہے تے میرے باپ ابو سفیان نے جلدی نال مینوں پکڑے آوے اسرا زمین دے اُتے لٹا دیتا ہے اور اس دور دے اندر اے باسی اے رویسی کہ جدو کوئی بندہ بددعا دیندا ہے اوے بندہ زمین تے پہلو دے بل لیٹ جاوے او دے تو بددعا جڑی ہے اٹھ جاندی ہے او دے تو بددعا آگے نکل جاندی ہے حضرت امیر معاویہ کہن لگے اور میرے باپ دے قریب جننے لوگ نے اے سارے ایویں کر کے قریب لیٹ دے جا رہے نے تے مینوں جلدی نال جدوں نہ لٹا دیتا تے لیٹیاں لیٹی میرے دل و دماغ دے اندر گل آ گئی ہے اللہ سونے اگر اسی حق دے اُتے آ انہاں دی بددعا دی سانوں پرواہ کا دی ہے تے جے اے حق دے اُتے نے تے قریش مکہ جڑے ایک کیوں نہیں ہو جمدے کہندے مینوں اس تذبذب نے پریشان کر کے رکھ دیتا ہے میں سوچن تے مجبور ہو گیا حق کیڑا سچ کیڑا وے اودوں میں سوچدا رہیا اللہ پاک نے میرے دل دے اندر ایمان اتاریا ہے ایمان واسطے میں پھر دیکھیا پیغمبر علیہ السلام دے نال دیگر جگہ دے اوتے بھی پنجا سمائی ہوئی ہے اللہ پاک نے سونے محبوب نو فتح عطا فرمائی اللہ پاک نے سونے پیغمبر علیہ السلام نو شانائی عطا فرمائی ہے حتیٰ کہ نبی علیہ السلام مدینے واسے اور مکے واسے جناب عمرے دی نیت دے نال اچانک آگئے انہاں لوگاں دے اندر اودو بھی ہلچل مچ گئی ہے اللہ دے نبی بغیر دسی آگئے اور ساڑے وڈیریاں نو قتل کر کے لاشے گرا کے اور تلواراں دے اندر خون ٹبک دا پیا تے اچانک ہی ساڑے اتے انہاں دا ظہور ہو گیا ہے انہاں لوگاں واسے بھی گل بڑی تکلیف دے سی حضرت امیر معاویہ کہندے میں سوچن تے مجبور ہو گیا جڑی ہستی نو اینیاں طاقتاں نے جڑی ہستی نو اینیاں قوتاں نے جڑی ہستی دے اندر اینے حوصلے نے کدی غلط نہیں ہو سکتی کدی جھوٹیاں نہیں ہو سکتی اے گل میرے دل و دماغ دے اندر لیکن میں انہی دیر تک رہا ایماندار کیویں بن سکدا سا جنہی دیر تک رہا میں آمنہ دلال دے ہاتھ دیتے بیعت کر کے امام دا اعلان نہ کر دما تے میں سب تو پہلے سوچیا میں یہ گل جڑی ہے کد نال کرا سوچ دیا میں اپنی ماں ہندہ دے نالے گل کیتی ہے حیاتی انہاں دے دل و دماغ دے اندر بڑی دشمنی باپ بھی قتل کیتا گیا وے بھائی بھی قتل کیتا گیا بیٹا بھی قتل کیتا گیا دشمنیاں بڑیاں نے تکلیفہ انہاں نو بڑیاں نے لیکن مینوں اے سوچ سی کہ میری ماں کدی میریاں غلط باتاں نو بھی اگنور کر جمدی ہے میریاں غلط حرکتاں نو بھی اگنور کر دی لاڈ محبت اس حد تک کئی باری بندے دا گزر جاندا کہ بندہ اپنی اولاد دی غلط بات نو بھی برداشت کر جاندا تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے میں اس گل نو سوچ کے کہ میری ماں ہر گل نو اگنور کر جاندی ہے میرے بارے اندر اچھا ذہن رکھ دی ہے تے مینوں تکلیف نہیں دے گی میری اس حرکت نو ناگواروں نو نہیں لگے گی لہذا اپنی ماں دے نال کہندے میں گل کر دیتی فتح مکہ تو پہلے دی گل تے کہندے میں انہاں نال گل کیتی میرا جی کر داوے کہ یا تے میں یسرب ہجرت کر کے چلا جاواں یا اعلان میں اللہ دے پیغمبر علیہ السلام دے امام دا اعلان کر دے ماں تے کہندے نے میری ماں نے نا بڑا سخت الفاظ دے نال مینوں لیا بڑا کوسیا تے ماں پریشان ہو گئی اس معاملے تو بعد جس طرح ایوے لکھنے والے لکھیا کہ ایوے حالت انہاں دی ہو گئی جویں دو پاسے اگ دے دریا نے تے بندے نے فیصلہ کرنا ایک دے اندر کودنا پینا تے پھر بندہ سوچدا جیڑا تھوڑا گہرا ہے او دے اندر کود جا یہ دے واسطے یہ سی کہ جے میں ابو سفیان نو دسیا تے اینو مارے گا اینو تکلیف دے گا وہ بھی گل میرے واسطے باعث تکلیف ہے تے جے راتوں رات نکل جے سویرے میں اٹھ کے ویکھا لوکاں نو پوچھا تے پتہ لگے میرا بیٹا مدینے دی طرف ہجرت کر گیا یسرب دی طرف نکل گیا یہ بھی گل میرے واسطے اس تو بڑی تکلیف دے کہندے فیصلہ کر دیا فیصلہ اے کیتا کہ دے باپ نو دس دینا چاہیے دا کہ دے اسی پتر ہی نہ گوا بھائی تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے میرے باپ نو پتہ چلیا حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا انہوں نے منو بلایا لیکن انہی دیر تک رہا ایمان جڑا ہے حضرت ابو سفیان دے دل دی اندر بھی اتر چکے آسی ہے مجبور سن قافلے دیتوں ہے مجبور سن قبیلے دیتوں ہے مجبور سن اپنی سرداری دیتوں کہندے میرے نال سختی تو نہ کوئی نہیں کیتی لیکن محبت دے لہجے نہ کہنے لگے بیٹا تیرا جڑا بھائی بڑا یزید
او دی حالت دیکھ لے او بڑیاں دے دین دے اتے ہی ہے تے تو اس دین نو نہ چھوڑ جدے تے اسی سارے ہی چلنے اب کہندے مینوں گل سوچ گئی کہ لگدا ہے ابے نو بھی کوئی کسر پین لگ پئی ہے ابے دے بھی حالات ادھر دے بدل لے لہذا ضد کرن دی لوڑ کی ہے حالات چنگے ہو جان گے تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے کہندے ایسے امید ہوتے میں انہوں نے اسرار بھی کوئی نہیں کیتا میں انہوں نے تنگ بھی کوئی نہیں کیتا لمحہ چڑھا رولا رپا بھی کوئی نہیں پایا تے اللہ پاک دی مہربانی دے نال جدو مکہ فتح ہویا ہے اللہ پاک نے منوں بھی ایمان عطا فرما دیتا اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جڑا اعلان فرمایا سی اور لوگوں فلاں جگہ دیتے جڑے لوگ داخل ہو جاندے بیت اللہ دے اندر داخل ہو جان فلاں مقام تے داخل ہو جان جڑا بندہ اپنے گھر وار کے اپنا دروازہ بند کر لوے بیبیاں نو کچھ نہیں کہنا بچیاں نو کچھ نہیں کہنا اے اللہ دے پیغمبر علیہ السلام نے نالے بھی اعلان کیتا سی جڑا ابو سفیان دے گھر داخل ہو جائے انہوں بھی کچھ نہیں کہنا حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ سوچن تے مجبور ہو گئے اللہ دے نبی نے میرے گھر دے بارے اندر اعلان کر دیتا ہے اور ساری عمر ابو سفیان تو نبی علیہ السلام دی دشمنی دے اندر گزار دیتا ہے آج اللہ دے پیغمبر علیہ السلام نے تیرے گھر نو جائے امن قرار دے دیتا ہے ایک روایت دے اندر اے ہوندا کہ پیغمبر علیہ السلام نے رات پڑاؤ ڈالے آئیے تے حضرت ابو سفیان آقا علیہ السلام دی خدمت دے اندر پہنچ گئے اور ایک روایت دے اندر تاریخی روایات نے تاریخ ابن شام دے اندر غالباً ایویں موجود ہے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ سوچ دینے اے ابو سفیان تیرا نام بڑا بول دا ہے اللہ دے نبی نے بھی تیرا نام لے کے آکیا ہے جڑا تیرے گھر دے اندر داخل ہو جائے انہوں امن ہے انہوں چھڑ دے وہ انہوں چھوڑ دے وہ انہوں کچھ نہیں کہنا تے ابو سفیان کہندے میرے دل دے اندر خیال آیا کیوں نہ ایک جتھے دا انتظام کراں کیوں نہ کچھ لوگاں دا انتظام کراں تے انتظام کر کے اللہ دے نبی دے مقابلے دے اندر کھڑا ہوا ہو سکتا ہے اللہ میں فتح دے دے جدو میں فتح حاصل کر لاں تے پھر جدو میں ایمان دا اعلان کراں گا تے میرا سارا لشکر ہی ایمان قبول کرے تے ذہن ایسی کہ اسلام دے اندر جاواں تے بڑے پروٹوکول نال جاواں کئی باری بندہ خطا کھا جاندا ہے ایسے پروٹوکول دے چکر دے اندر رشتہ دار چھڑ جاندا ہے ایسے پروٹوکول دے چکر دے اندر برادری کو پیچھے رہ جاندا ہے ایسے پروٹوکول دے چکر دے اندر کئی معاملات دے اندر بندہ ذلیل ہو جاندا ہے تے تاریخ والے لکھیا ابو سفیان اینا گلاں دی سوچا دے اندر ڈبیا ہویا تے ایسرا کر کے نا اے دی کنڈ دی اتے کسے نے انج ہاتھ پھیریا تے بندہ جدو سوچی پیا ہوئے تے اچانک کوئی بندہ چھیڑ دا ہے تے ترا نکل جاندا ہے ابو سفیان دا ترا انج نکلیا جویں سپ نے ڈنگ مار دیتا تے کہندے پیچھے موڑ کے ویکھیا تے آمنہ دلال علیہ السلام دا چہرہ تے آپ مسکران دینے پہ لگدا ہے تو انو آقا دی مسکراہٹ چنگی نہیں لگی ستیا سارا جمعہ پڑھ چھڑ دے اللہ دے نبی علیہ السلام دا سونا چہرہ وضحا والا مکھڑا فاتح چہرے والا پیغمبر ابو سفیان کہندے میں مڑ کے ویکھیا تے آمنہ دلال علیہ السلام مسکرا رہے نے تے نبی علیہ السلام نے مسکران دیا ابو سفیان کہندے اجے میں کسے نال گل نہیں کیتی اجے میں کسے نال گل نہیں کیتی اجے میرے دل دماغ دے اندر ہی گل پھر دیئے بھئی تے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ابو سفیان اگر اس پاسے بھی تریں گا تے ذلیل ہو جائیں گا کہندے نے میں اتھے کھلوتا حقا بکا رہ گیا کہ میں تے اجے کسی نال گل بھی نہیں کیتی اجے اپنے کناں نوں یہ گل نہیں سنائی تے اللہ دے پیغمبر علیہ السلام نے دا جواب دے دیتا ہے کہندے نے مینوں اسے ویلے یقین ہو گیا اے آمنہ دلال واقعی اللہ دے سچے نبی کہندے میں اسرا کر کے چہرہ اٹھایا تے میں سونے محبوب دے سامنے یہی الفاظ کہہ دیتے سونیا اے گلا اجے میں کسے نال نہیں کیتیاں اپنے کناں نے بھی نہیں سنیاں لیکن تواڈے تک را گل پہنچ گئی ہے اے معلوم ہوندا ہے اے میں یقین کر لیا کہ تسی واقعی اللہ دے سچے نبی ہو اللہ دے پیغمبر علیہ السلام دے ہاتھ تے بیعت کی تھی نبی علیہ السلام دا کلمہ پڑھیا مسلمان ہو گئے لیکن اجے اعلان نہیں کیتا دسیا نہیں نبی علیہ السلام دے نال محبت دا رشتہ جڑ گیا
پیار والا رشتہ جڑ گیا، تلق والا رشتہ جڑ گیا۔ ابو سفیان بھی نبی دے صحابی، انہاں دا بیٹا امیر معاویہ بھی پیغمبر علیہ السلام دا صحابی، اور پھر انہاں دی بیٹی پہلے ہی پیغمبر علیہ السلام دی زوجہ حضرت ہندہ پیغمبر علیہ السلام دی فرما برداری دے اندر آئیاں۔ انشاءاللہ العزیز اگلے جمعے تو گل ایتھو ہی شروع کریں گے، اور مزید انشاءاللہ العزیز کئی ساتھیاں دا اصرار سی، کئی دنوں تو بلکہ کئی مہینیاں تو کئی دوست کہہ رہے سن کہ اگر موقع بنے تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے بارے اندر گل ضرور کرے آج۔ میری الحمدللہ عادت نہیں ایکو جمعے دے اندر گل اتوں دی نگاہ دئیے، گل سمجھ دے اندر بھی نہ آئے۔ میں انشاءاللہ العزیز سوچ یہ رکھنا کہ بے تفصیل گل کیتی جائے تاکہ سنان والے دی عقل دے اندر بھی کوئی گل آئے، تو سن والے ویسے بھی عقل مند باشعور تسی بااخلاق لوگ، تھوڑی تھوڑیاں گلاں تہانوں بھی میری سمجھ آ جان۔ کم علم ہون دے باوجود میں کوشش کرنا زیادہ کوشش کر کے تواڈے پیڑ پلے پاؤں دی۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کرن دی توفیق عطا فرمائے، اور پیغمبر علیہ السلام دے صحابہ دے نال سچی محبت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔